اور جناب بشیر حسن صالح اس قوم کے دامن کو غم شبیر سے بھر دے بچوں کو عطا تبسم سارا دن عبادت کی تھی نا آؤ بڑا منظوری دا ٹائم ہے رو کے دعاؤں مانگی او سنی شیا بھائیاں ہر مجلس دعائی لفظا دران نام ہے او صغیر دا نام چایا ہے او جڑا ٹر کے نہیں سوارو کے نہیں جڑا غریب بابے دے ہتھا تے گیا ہے صدقے ہو جا جد مارو کیا دیا سلام تیرے بابے دے مار مک گئے جڑی رو رو کیا دیا یو میرا صغیر بچنا اج پیکا وطن ہوئے گا تینوں تسانا ٹو رہا باویں کوئی سنی بیٹھا ہے تے باویں شیعہ حسین دا ہر تیسان ہے شام ہو گئی کہیں پانچ میل تے وجنا سی کہیں دا میل تے او شریفہ ایک بی بی شام وجنا ہے گل کے مکان دے بھی جڑی پرسا جلن واسطے شام ہی چوار میں صدقے وجنا اصغر دا نام چاہے اس شہزادے دا واسطہ دے کے دعا مانگیا کرو آؤ اصغر دی غربات اصغر دی مظلومیت اصغر دی قاتل دی زبانی نسائی ونیا قدیم آنا دادار بیٹھے ہو جناب مختار دا دربار لگویا ہے قاتل پکڑی کے آنے پہن جناب مختار سزاواں بیٹھا دیندا ہے جدا اصغر دا قاتل لہین ہرمل پکڑی کے آیا ہے او ماتمی جوانا مختار تخت چھوڑ کے اگا دیا ہے منہ تے تماچا مار کے آ گیا او کمینا گھر بنا دے ڈھیر ساریاں ماواں دے پتر مارے نے ہر ماں پتر دی شہادت تو بعد ٹھنڈا پانی بھی پیتا ہے چھاں تے بھی بیٹھی ہے تائیں کس انداز دے نال اصغر نو تیر مارے ہاں اصغر دی ماں نہ اج تائیں چھاں تے بیٹھی ہے نہ ٹھنڈا پانی پیتا ہے گو ظالم آوے کیا دے مختار نہ سن سنگ سے او میں تیر چلاون دے ارادہ کیتا اصغر دی ماں دروازے تے آ گئی
روکیا دے او کمینہ اپنے تیر دا وزن نہیں دیکھ میرے صغیر دا بدن نہیں دیکھ ایو کوئی ڈر لگدی ہے یار مومن دا رونا کوئی اوکھا نہیں بدل گا بسم اللہ جولیاں پھیلا دو یار جولیاں پھیلا دو صدقے ہو یار بڑی منظور مجلس ہے بڑی روحانیت ہے مجلس ہے او جوان ناو تواڑے حصے دو آئین مر دعا مازے نہیں رکھ باونی ہے جناب مختار دے خوف کو جناب مختار دے ڈر کو اکبر دا قاتل لین حسین بن نمیر لعنت کرو اس ملعون تے جنگلاں دے سفر کردا ہویا چھپدا ہویا مدینے سجاد دسترخان تے پہنچے اس گھرانے دی لج پالی کیڑا کریم خان دا جناب سجاد دسترخان تے پہنچے ویکھ سجاد میں تسا مینو پانی پیوا میرے مولا دا صحابی ہے جس دا نام انحال ہے او بزرگاں پانی لون واسطے اٹھے آئے سید ساجدین دی رت ودیے حکل مار کے آدن منحال اکو تے پانی نہیں پیواونا اے مہمانی میڈ ہے پانی بھی میں آپ پیواں سجا جام پانی دا لے کے کول آیا ویکھیا دا ہاں پانی پی اتھے اسا مہمان آسے اتھے توں ساڈا مہمان ہے صدقے ہو جا او میں قربان ہو جا پانی پیوا کے سید و ساجدین تر پائے بزرگاں دے کوئے دامن آل محمد آلو انہوں لوگ بڑی محنت بزرگاں ذاکرہ دی رون دے آؤ دعا میں منگ دے آؤ او جوانو تواڑے حصے دوائیں سارا دن عبادت کیتی نے بڑی منظور مجلس سے سید و ساجدین پانی پیوا کے ویڑے چائیں اپنے آپ وادیاں دن سجا مہمان اکبر دا قاتلیں ہن کھانا اکبر دی سکی ماں نو آکھاں یا اکبر دے پالن والی ماں نو آکھاں جنا دروازے تے پہلا قدم رکھے آئے سجاد دی رات ودی ہوئی ہے بی بی زینب دی دید پئی ہے حکل مار کے آدے سجاد وقت کہرو آئے اے شام نہیں مدینہ ہے رات کیوں پیاروں گے آواز اما وہ میرا ایک مہمان آیا ہے آواز یہ سجاد کے جیا مہمان آئے اگے بھی مہمان آدے رہنی رات کیوں ود پئی بزرگاں سجا جڑا جواب دیتا ہے وہ ہاتھ چوم کے زخمی پھپھی دے وہ آنکھ غیرت دا سلطان جائے اک جائے اکبر زین تو ماتم کرو یار ماتم کر کر نا کار نت اللہ یا ہوا آج وہ ساڈا چھوٹے بچے بھی اکبر دی جوانی نو روندے اے روحانیت ہے اے منظوری دا ٹائم ہے رو کے دعاواں منگنی ہے وہ ہاتھ چوم کے زخمی پھپھی دے آنکھے غیرت دا سلطان اے اکبر زین تو اے میرے سونے بلال مچھی ماری ہے نوکر ہاتھ چوم کے زخمی پھپھی دے
سلطان بڑی روحانیت مجلس کنجوسی نہ ہو جاوے ایک دو تری جرمن مہمان ریا ہائے ہائے بزرگا پوری کائنات دید مار کے ویکھو کئی ماں جوان پتر دے قاتل نوں دیکھ کے برداشت نہیں کر سکدی کوئی بھرا جوان بھرا دے قاتل نوں دیکھ کے برداشت نہیں کر کائنات وچ پہلی ماں اکبر دے پالن والی ماں ہے جیڑی اپنے ہتھاں دے نال اکبر دے قاتل دے کھانے پکاندی رہی ہے لجپالی دیکھو کیڑا کریم خاندان تے پہلا بھرا سجاد ہے جیڑا کھانے چا چا کے دیندا رہی ہے جیڑا ستارویں دن اے ٹرن لگا ہے سجاد کو لے ویکھیا دا اگر مہمان نوازی وچ کوئی فرق آیا ہوے ناراض نہ ہوے کسے شے دی ضرورت ہوئی مینوں دسا میں سجاد دیون واسطے تیار اس نے دل سوچا اگر تو مینوں پہچان گیندا ایڈی مہمان نوازی نہ کریا سجاد لے کے آلے مینوں سنان ماں امام ابن امام تو میرے سونے بھرا اکبر دا قاتل ہے تیرا نا حسین بن امیر ہے اے خوف زدہ ہویا ڈر گئی آئے اے سمجھا ہونے سجاد بدلا گن سی مینو قتل کرا دے سی سجاد گو دل وے کیا لین ڈر نہیں او مہمان جو ہے تے کو کچھ نہیں یاد او پار ڈستا سی بے دینا شربت پیوا وانا ودا پوترا رات ودی ہوئی ہے سجاد دی سامنے بیرا دا قاتل کھڑا ہے سجاد آدا ہے ڈر نہیں او مہمان جو میں تے کو کچھ نہیں آدا پار ڈستا سی بے دینہ
تمام بانیان دے خرچ اخراجات منظور تو مقبول فرمایا اور جڑے اس پاک دربار حسین بادشاہ دے دربار دے مومنین یا مومنات نیک خواہشات لے کے میرا مولا تیری شریعت دے نزدیک جائز نوں پورے فرمایا بیماراں نوں صحت کام